بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میری طرفوں السلام علیکم۔ اج 10 تاریخ ہے تے ہفتے دا ماشاءاللہ دن ہے، ٹھیک ہے نا؟ تے اللہ دی مہربانی نال سبز منڈی آئے آں روزانہ دی بنیاد تے۔ تہانوں روزانہ the permission دئی دی ہے کہ روزانہ تازہ ریٹ جیہڑے نا تہانوں دئی دین کہ اج دے ریٹ کی چلدا پیا۔ تے مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، تے ویڈیو اچھی لگی تے شیئر وی کر دتا کرو۔ تہانوں پتہ کہ اج کل جیہڑا نا جنگ دا ذرا جیہڑا نا رجحان چل رہیا، گاہک تاں اونا آ نہیں رہیا، گاہک ہے لیکن گھٹ ہے۔ لیکن سبزیاں وادھو ہن، سبزیاں اس ٹائم ماشاءاللہ سستیاں ہن، بالکل سستیاں ہن۔ اچھا، توری جیہڑی نا، توری اسی لالے ہوراں کول پچھی، توری the rate دس رہے 350 روپیہ۔ ٹھیک ہے، پھلیاں اگے آ گئیاں، پھلیاں نویں آئٹم آئی ہے، ایہہ مہنگی ہے، 1200 دی دھڑی ہے، یعنی 240 روپیے۔ اج کالے ٹینڈے کل لے گئے سی 750، 800، اج ہے 450، 500۔ کریلا 500 روپے دھڑی ہے۔ 250 روپے لین جا رہے ہیں، 250 روپے۔ لے، او 250 تے کوئی وی نہیں دے رہیا یار، 250۔ اچھا، وچ کئی لوک جیہڑے نا، او جھوٹ وی بڑے ماردے نیں، ٹھیک ہے نا؟ کئی لوک جھوٹ تے وچ انڈر پریشر کردے نیں ویچن والے نوں۔ کہ انشاءاللہ ہور وی سبزیاں جا کے، کیونکہ اج سبزیاں ودھ آئیاں تے اج سبزیاں دے ریٹ we جیہڑے نا بڑے تھلے آ، بہت زیادہ تھلے ریٹ ہے۔ کریلا دو تن قسم دا، اک 450 وکدا پیا، اک 500 وکدا پیا۔ پالک the rate 100 روپے دھڑی۔ آئے نہیں مڑ کے میرے کول، میں کہیا آ چھڈ گیا۔ 100 روپے دھڑی ہے اس ٹائم پالک وکدی پئی۔ بھنڈی کی ریٹ؟ 650، 700، 600، 700 جیہڑا نا بھنڈی the rate ہیگا، ٹھیک ہے نا؟ ہاں، جیویں کوئی قلفہ سبزی ہے، بڑی زبردست پکدی ہے۔ ایہہ ساگ وانگوں ہوندی، لیکن بڑی پیاری پکدی ہے۔ 200 روپے دھڑی ہے قلفہ۔ دا کی ریٹ ہے دھنیا؟ ہیں؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ ایہہ ویکھو جی، ایہہ ہے عربی، نویں عربی جیہڑی آئی ہے نا، 1500 روپے دھڑی۔ سن لو، 300 دا کلو سدھا۔ اینوں دھپ لگی کھڑی ہے۔ کی ریٹ ہے جی مٹر کی؟ 130 روپے کلو۔ مٹر جیہڑے نا کڈھے ہوندے نیں، ایہہ 12 مہینے 30 دے ایتھے ویچدے نیں۔ انشاءاللہ اگے اگے ہور جائی دا، سودیاں دا انشاءاللہ ہور وی پتہ کردا جاواں گے۔ بھائی صاحب، میتھی کی ریٹ ہے؟ میتھی 300۔ 300 دی دھڑی، دھنیا 200؟ دھنیا 200۔ اج دھنیا، اج سبزیاں زیادہ ہی سستیاں ہو گئیاں۔ سستیاں ہو گئیاں۔ ہاں، اج سستیاں۔ ٹینڈا کل 700 سی نا؟ اج 500۔ نہیں، 400، 450 دے رہے نیں۔ او پچھے ڈردی پئی ہے دنیا۔ ہاں۔ اچھا، گھیا جیہڑا نا، گھیا چنگا جیہڑا نا، 200 روپے، دوسرا جیہڑا 150 روپے دھڑی۔ ادرک the rate پچھو، ادرک دا۔ ادرک the rate ہی بڑا ہو گیا تے میں کی کراں؟ بس جس چیز the rate ودھیا نا، او ہے ادرک۔ ادرک دا دسو جی ریٹ کی ہے؟ اس ٹائم ایہہ ادرک، چائنا ادرک 1000 روپے کلو۔ اچھا۔ 1000 روپے کلو ریٹ ہو گیا، 5000 دی دھڑی۔ واہ۔ تے او چھوٹا ادرک ہے، او 700 روپے کلو۔ ان گن کے توں ریٹ کڑے غلط دسنا تے میں اج عوام نوں کہنا بھئی ایہہ بندہ ریٹ غلط دسدا۔ ٹھیک ہے نا؟ فیر نہیں کہنا، ٹھیک ہے؟ لالا، ایہنے مینوں غلط ریٹ دسیا سی کل۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اج غلطی ہو گئی۔ ہاں، فیر غلط تاں غلط ہوندا ہے۔ دکاندار نال بحث کرے گا جا کے۔ ہاں، صحیح گل ہے، لڑائی پے جاندی ہے۔ گل کرو، سدھی کرو۔ ہاں، صحیح گل ہے۔ دشمن نہیں ہیگا، لیکن گل صحیح کرو تاکہ اج ڈپٹی نوں پکڑنا، ڈپٹی نوں۔ خیر جی، او شہزادیو جی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اج صحیح جان میں ریٹ دسنا فیر۔ اللہ سوہنا خیر کرے۔ اور جنا تک ساڈی پاک فوج ہے نا، اللہ دی مہربانی نال سانوں کوئی پریشانی نہیں ہے، ذہن وچ رکھیے۔ بس ریٹ دس توں۔ زندہ باد۔ ریٹ دس۔ نہ، نہ، نہ۔ نہیں، نہیں، غلط ریٹ دے رہے۔ فیر وی اج ریٹ غلط ہے۔ نہیں، نہیں، اج فیر وی غلط ریٹ دے رہے۔ چلو، ڈپٹی کول پچھ لے۔ ڈپٹی دا ڈنڈا کتھے؟ ڈپٹی صاحب، دسو کی ریٹ اے؟ ٹماٹر بھائی چنگے اج 200 روپے دھڑی نیں، جیہڑی چھانٹ اے اوہ 150 روپے دھڑی۔ دھیان نال، پچھے نہ ڈگ پئیں، جھوٹ بول۔ اوہ کریلا ویکھ کڈا کڈا اے۔ تیرا بھلا ہو جاوے، کتھوں کریلے کڈھ لینے؟ جوان بندہ ہی کھا سکدا اے۔ واقعی۔ کنے دے کریلے؟ کنے دا دھڑی اے اوہ تہاڈا؟ 400 روپے دھڑی اے جی۔ ہن توں مینوں ایہہ دس بئی ایہہ کریلیاں دے وچ تے کلو جیہڑا مٹیریل بھرا جانا۔ بالکل۔ ہیں؟ میرے خیال نال پنج بندے اکلے ہی بہہ کے کھان گے۔ بھائی، السلام علیکم۔ لالا، ادرک کی ریٹ اے؟ 900 روپے کلو۔ دسو جی، ایہہ ہے پاکستان۔ لو جی، کل 600 روپے اج 900 اور 1000 روپے۔ ٹھیک اے نا؟ ایہناں نوں تھوڑی جیہی پاکستانیاں نوں خوشبو آئی اے اجے، ایہناں نے کم چک دتا۔ نیمبو کی ریٹ اے؟ ہیں؟ چنگے نیمبو نیں، 1000 روپے کلو وکدے پئے نیں۔ چل میرے نال۔ اچھا، چٹے ٹینڈے وی اوہی ریٹ ہن، کالے وی اوہی ریٹ اے، ٹھیک اے نا؟ لیکن پھلیاں the rate جیہڑا نا اج 1200 روپے۔ بھائی، کی ریٹ اے مرچاں؟ ہاں جی۔ ہیں؟ ہریاں۔ کھیرا، کھیرا 200، 250، 200، 250۔ شاہ صاحب ہوری بھاویں 500 نوں ویچن۔ ایہہ ہن آندی مرضی۔ او تیری، تے شاپر والا کھیرا وڈا؟ ہاں جی، 250 روپے دھڑی۔ اوہ وی 250؟ نہیں، نہیں، شاپر کنے دا؟ شاپر 400 دا اے، 350 دا۔ ہیں؟ 350۔ 350۔ پیاز the rate اوہی چلدا پیا، 150، 200، 150، 200، 125 وی مل رہیا اے۔ آلو the rate we اوہی سابقہ ہی چلدا پیا اے، 200، 150، 200، 150، ایہدا وی ریٹ اوہی چلدا پیا۔ کوشش کرنے آں اگے وی ہور جیہڑا نا کہ ہور سبزیاں جے اگر کوئی آئی ہوئی تے انشاءاللہ تہانوں اگاں۔ ویکھو، گاہک ہے ہی کوئی نہیں اج، بالکل ہی گاہک نہیں ہے۔ کہ جیویں جیویں لوک جنگ دا سندے نا، لوک گھٹ آندے نیں۔ اک تاں اگے سبزیاں وی نہیں نا وک رہیاں، بہت گھٹ وک رہیاں۔ سر جی، سبزیاں تاں سستیاں ہو گئیاں، لوک نہیں ہن، عوام نہیں۔ عوام نہیں ہیگی۔ ایہہ جنگ دا سن کے دنیا پنڈاں نوں ٹر گئی اے۔ پنڈاں چ انجوائے کردے۔ انجوائے وی چلو، بچے کہندے آ جاؤ جی، کہندے بچے ڈرے آ۔ نہیں، نہیں، کچھ نہیں۔ میں جیہڑیاں نا اس ٹائم مہنگیاں۔ اک نیمبو، بھائی صاحب، نیمبو کی ریٹ اے؟ 800 روپے کلو۔ 800 روپے کلو۔ تے ادرک، ایہہ دو چیزاں جیہڑیاں نا اس ٹائم بہت مہنگیاں۔ 800 روپے کلو۔ 800 روپے کلو۔ اک بندے 1000 دسیا اے، اک 800 دسیا اے، اک 900 دسیا اے، لیکن بس ٹھیک اے، اوہناں چیز وچ فرق اے۔ نہیں، 1000 روپے کلو وی ہے میرے کول۔ اچھا، ماشاءاللہ، کیا بات۔ 1000 روپے کلو وی رکھیا اے۔ پتہ نہیں ایہہ کنے دن رہندی اے، ہیں؟ ایہہ اللہ دا بہتر اے۔ ہاں، ایہہ بہتر خدا جاندا اے۔ 300، لے 300، اے لے 300، لے 300، اے کالا لے 300، لے 300، اے 500، لے 300، 300۔ بینگن؟ کانے؟ کانے وی نیں، صحیح وی نیں، شاپنگ دئی جانے اپنی مرضی۔ نہیں، اوہ جیہڑے چنگے ہن نا، 450، 400 وکدے پئے۔ تے بھنڈی اج؟ لو جی، بھنڈی 550، اک 650 اے۔ توری سارا چھوٹی نیٹ والی 350۔ ٹینڈیاں، دیسی کھیرا وی دسنا۔ اچھا سر جی، مینوں ایہہ دسو بھئی جیہڑے کریلے سپیشل لیا کے رکھے ہوئے جے، فٹ فٹ دے کریلے، ایہہ کیہڑی جگہ توں آئے؟ اتھوں ہی آئے نیں جناب، ایہنے کتھوں آنا؟ یار، بڑے وڈے کریلے۔ زیرو چوکی دا سائز یار۔ دیکھو جی، تسی ویکھو کریلا ویکھو۔ بھائی صاحب، پتہ نہیں کتھوں کتھوں کریلے آ رہے نیں۔ کریلا ہی فٹ فٹ دا کریلا اے۔ دسو ایسے ایسے۔ میں کہنا بھئی ماشاءاللہ جی، سن لیا ریٹ، ساریاں سبزیاں the rate. کوشش کری دی کہ تہانوں، کیونکہ گاہک تاں ہے کوئی نہیں، گاہک ہووے تے فیر جا کوئی تھوڑا جیہا مہنگا سودا ہوندا اے، جدوں گاہک ہی نہ ہووے تے فیر اوہ وچارے کی 350 جیہڑی دنیا دی کوڑی۔ ہووے۔ دنیا دی کوڑی 350 ہی نیں۔ عوام نال صحیح گل کرنی فوجی صاحب۔ گھیا ہوندا کی ریٹ؟ چنگا۔ 200۔ 200 روپے۔ اگے گوبھی، گوبھی مہنگی۔ دیکھو نا، گوبھی جیہڑی چنگی گوبھی اے نا، 600، 650، 500 وی اے۔ یعنی کہ اوہ مہنگی۔ باقی سودے، ہاں، اوہی کہہ رہیا سرکار، 700 ہی میں کہہ رہیا۔ مقابلہ شروع کر دیو، مقابلہ شروع کر دیو۔ کر دے مقابلہ، کی ہو گیا؟ 8 کلو گوبھی 500 دی۔ 8 کلو گوبھی 500 دی۔ 8 کلو گوبھی 500 دی۔ ایہہ اوہ وی گل دساں، اوہ وی وقت ہیگا جدوں 40 روپے دی ماچ ماردا سی۔ بھائی، 40 روپے دھڑی، 200 دا من، 40 روپے دھڑی، 200 دا من۔ ہن؟ 150 دا من، 100 دا من ویچیا۔ اوہ وقت دی گل ہوندی اے، وقت دی گل۔ جنگ نہیں سی لگی، اج جنگ لگی۔ اج جنگ لگی، واقعی گل تے تیری سچی اے۔ اچھا جی، نویں جیہڑی عربی جیہڑی آئی سی نا، نویں عربی، اوہدا ریٹ اج ہیگا سی 1400 روپے دا۔ جیہڑی نویں عربی آئی اے نا، اوہدا 1400 روپے۔ جیہڑی افغانی عربی اے، اوہ وکدی پئی اے 1000 نوں، 1100 نوں، 1000 نوں، 1100 نوں۔ بابا، کتھوں لے آندی شاپراں والی گوبھی؟ ہیں؟ جیہڑیاں چیزاں انشاءاللہ نویں ہن عربی آئی اے، تہانوں اسی ریٹ دس دتا بھئی اوہدا 1400 روپیہ منگ رہے ریٹ۔ ایہہ اک دو چار دیہاں دے وچ جیہڑا نا انشاءاللہ تھلے ہو جائے گا انشاءاللہ۔ ٹنڈا دیسی رہن ملے گا، ٹنڈا دیسی رہن ملے گا، ٹنڈا دیسی رہن ملے گا، ٹنڈا دیسی رہن ملے گا۔ اج سودے مفت کر دیو، عوام نوں کھوا دیو۔ رل گئے نیں سودے، جنگ لگ گئی، اسی فری کرتے نیں سودے۔ ہاں، عوام نوں موج لٹا دیو، موج لٹا دیو عوام۔ دیسی ٹنڈے 300 روپے دھڑی۔ اج انڈیا دا بیڑا غرق ہو گیا اے۔ انڈیا انج نہ کہوے، لے بھئی سودے مہنگے ہو گئے، ٹھیک اے نا؟ ہاں، انڈیا دا بیڑا غرق ہو گیا۔ سستے ہونے چاہیدے سودے۔ دیکھو جی، عوام دے جذبے وی ہوندے نیں، ٹھیک اے نا؟ عوام جذبے نال وی جیہڑا نا کم کردی ہوندی۔ سنا، کی بنیا اج؟ شملہ کی ریٹ ویچی؟ 300 دا 5 کلو، برانڈ۔ 300 دا 5 کلو۔ ماشاءاللہ جی، سن لیا جی، ریٹ سارے سن لیا جی۔ دیکھو لوک لمے پئے، ویچدے ویچدے لمے پے جاندے۔ کہندے نیں یار گاہک تاں ہے کوئی نہیں۔ رات نوں سودے مہنگے نیں، دن نوں وکدے کوئی نہیں۔ وکدے کوئی نہیں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ لالا، کی ریٹ اے چقندر؟ چقندر 250، میرا سوہنا چقندر اے 50۔ چائنا گاجر؟ گوبھی والیاں کول کی، وچاریاں کول پچھنا۔ ایتکی گوبھی والے تلے لگے پئے۔ چقندر۔ لالا، کی ریٹ پھلیاں؟ ہیں؟ 1800؟ 1200۔ دیکھو جی، بس ایہہ پھلی آئٹم نویں اے، ایہہ 1200۔ اوہ وی 250، اوہ وی 250۔ ہاں۔ سب لوک ایس ٹائم جیہڑا اے نا، کیونکہ جنہاں ویچنا اے، اوہناں تاں وچاریاں نے رات نوں سودا لیا، اوہناں تاں بھئی ویچنا ہی ویچنا۔